رسول اللہ سرکار تشریف فرما نیں، بخاری وچ حدیث۔ اک عورت آئی، اس عرض کیتی، یا رسول اللہ، میں اپنا نفس تہاڈے حوالے کرنی آں، جیہدے نال دل کردا جے میرا نکاح کر دیو، جو تہانوں پسند اے اوہدے نال میرا نکاح کر دیو۔ اس جملے وچ وی اک سبق ہے کہ اگر کوئی عورت اپنے آپ نوں کہوے کہ میرا نکاح کر دیو، تے اس نوں نعوذ باللہ بے شرم تے بے حیا نہ سمجھیا جائے۔ کیا صحابیات دا ایسے تسی ایہہ سمجھ سکدے ہو کہ انہاں دے بارے کوئی ایسا خیال سی انہاں دا؟ عزیزو، یاد رکھو، ساڈے معاشرے دے اندر کجھ چیزاں بڑیاں عجیب نیں، انہاں چوں اک ایہہ وی ہے کہ اگر کوئی بچہ بچی اس چیز دا اظہار کرے کہ میرا نکاح کر دیو، تے اسی سمجھنے آں منہ پھٹ نیں، بے شرم نیں، بے حیا نیں، انج کیوں آہندے؟ لا حول ولا قوۃ۔ بھئی، دین اس دی اجازت دیندا ہے۔ جس چیز دی اجازت اللہ دا دین دیندا ہے، تسی اوہدے تے پابند کیوں کردے ہو اپنے بچیاں نوں؟ دین زنا دی مذمت کردا ہے، دین نکاح دی حوصلہ افزائی کردا ہے۔ دین حکم دیندا ہے کہ زنا نہ کرو، لا تقربوا الزنا انہ کان فاحشۃ وساء سبیلا، زنا دے قریب نہ جاؤ۔ فانکحوا ما طاب لکم، نکاح کرو، نکاح کرو۔ اک صحابی حضور دی خدمت وچ حاضر ہوئے، یا رسول اللہ، میری معاشی حالت بڑی کمزور ہے۔ فرمایا، نکاح کر۔ اوہ اگے آہندا، میں غریب ہاں۔ حضور فرماندے، نکاح کر، کیونکہ ایہدے نال برکت ہوندی ہے انسان دی زندگی۔ حضور نے فرمایا، النکاح شطر الایمان، نکاح نصف ایمان ہے۔ تو آخر سائیاں دے فرمان نیں، کسے تھاں تے تے فٹ آؤندے پئے نا۔ اس مائی صاحبہ نے آ کے عرض کیتی، یا رسول اللہ، اور بہت بڑی نیکی ہے کسے بیوہ عورت نال نکاح کرنا، کسے بیوہ عورت نال نکاح کر لینا، ایہہ بہت بڑی نیکی ہے۔ رسول اللہ نے اپنی حیات وچ صرف اک کنواری لڑکی نال نکاح فرمایا اور انہاں دا نام سی اماں جی سیدہ عائشہ صدیقہ۔ باقی ساریاں خواتین نال جدوں حضور نے نکاح فرمایا تو اوہ یا تے مطلقہ سن یا اوہ بیوہ سن۔ جدوں حضور دا وصال ہویا تے نو بیویاں حضور دے گھر سن۔ حضرات، آپ کو سمجھ آ رہی ہے کہ نہیں؟ توجہ ہے؟ اس مائی صاحبہ نے عرض کیتی، میرا نکاح کر دیو۔ اک صحابی کول بیٹھے سن، عرض کردے نیں، یا رسول اللہ، جے مناسب سمجھو تے میرا ہی کر دیو۔ اللہ اکبر۔ سرکار نے فرمایا، تیرے کول ہے کی؟ کچھ ہے ہی کون؟ اس آکھیا، جی میرے کول کوئی شے نہیں۔ فرمایا، گھر جا، جے لوہے دی اک مندری وی لبھ جائی نا، چھلا لوہے دا، تے لے آ، اوہدے نال ہی تیرا نکاح کر دے۔ اچھا، اوہ گئے، تھوڑی دیر واپس آئے تے عرض کردے نیں، سوہنیا، لوہے دی وی نہیں لبھی، سونا چاندی تے فیر اتلی گل ہے، لوہے دی وی ساڈے ول کوئی نہیں۔ حضور نے فرمایا، کول ہے ہی کی؟ انہاں آکھیا، جی اک چادر ہے، ادھی انج چا دیو تے ادھی مینوں چا دیو، میرا نکاح پڑھاؤ۔ حضور نے فرمایا، اگر میں چادر ادھو ادھ کراں تے نہ تیرا گزارا ہونا ہے تے نہ ایہدا ہونا ہے، تے چادر وی خراب ہو جائے گی، ایہدے نال نکاح نہیں ہوندا، بہہ جا۔ اوہ بیٹھ گیا۔ تھوڑی دیر گزری تو حضور نے فرمایا، قرآن آؤندا ای؟ کچھ قرآن یاد ای؟ یا رسول اللہ، ہاں، کچھ سورتاں مینوں فلاں فلاں یاد نیں۔ تو حضور نے فرمایا، ٹھیک ہے، انہاں سورتاں دے بدلے چ، اوہ سورتاں توں ایہنوں سکھا دینیاں نیں، دے بدلے چ میں تیرا ایہدے نال نکاح کر دتا۔ صرف سورتاں دے ذریعے حضور نے نکاح فرما دتا ہے کہ لو، تیرا تے ایہدا نکاح ہو گیا۔ تو سوال میرا اس گل تے ایہہ وے کہ اس اینگل نال وی اس نوں سوچنا چاہیدا ہے، پر اس ویلے جدوں حضور ایہہ نکاح فرما رہیا ہے، قربانی تے حضور کردے ہے۔ یعنی حضور مدینہ شریف ہر سال قربانی کردے آئے، بلکہ اک قربانی تے حضور نے 100 اٹھ ذبح کیتا ہے۔ اس ویلے کسے بندے نے سیانے نوں خیال نہ آیا کہ میں حضور دی خدمت وچ عرض کراں کہ یا رسول اللہ، 100 100 اٹھ جو ذبح پئے کردے ہو تے انہاں نال مدینے دیاں غریب بچیاں دی شادی کر چھڑو۔ انہاں کول شے کوئی نہیں تے انہاں دیاں شادیاں کریے۔ نہیں۔ کیوں؟ اوہ سب لوگ جاندے ہے کہ دین نوں ساڈے توں کائنات وچ سب توں زیادہ حضور جاندے۔ دین نوں نکاح واسطے پیسے دی ضرورت ہی نہیں، دین نوں قربانی کرن واسطے مال دی ضرورت ہے، اور اوہ اس اتے فرض ہے جیہڑا صاحب نصاب ہے، مالدار ہے۔ حضرت، سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ رسول اللہ سرکار تشریف فرما سن تو اک صحابی تشریف لے آئے تو انہاں دے کپڑیاں تے رنگ لگا سی۔ اللہ اکبر۔ کپڑیاں تے مطلب رنگ لگا۔ حضور نے دیکھیا تو نکاح دی علامت دے طور تے ہوندا سی۔ سرکار نے ویکھیا تو انہاں آکھیا، سرکار، میں نکاح پڑھ لیا۔ تو ایہدا مطلب میں کی کہندا ہوناں؟ میں کہنا ایہدا مطلب ایہہ ہے کہ حضور نوں جے اوہ ہن آ کے دس رہیا ہے نکاح کر کے، تے ایہدا مطلب ہے اس حضور نوں بلایا نہیں شادی اپنی تے۔ اور حضور اس گل توں ناراض نہیں ہوئے، بئی توں چنگا میرا صحابی ہے، بھئی شادی کر لئی اے تے سانوں سدیا ہی نہیں۔ تو شادی اتے ساریاں لوکاں نوں دعوت دینا، ایہہ کوئی ضروری؟ اور اس گل توں ناراض وی نہ ہوویا کرو، بئی فلانا بندہ سانوں نہیں بلایا، فلانے بندے سانوں نہیں بلایا، بلکہ میں تے آہنا جیہڑا نہیں بلاندا، اوہدی مہربانی گنیا کرو۔ کی آہندے ہو؟ جیہڑا نہ بلایا، اوہدی مہربانی گنیا کرو، چلو چنگا کیتا سی۔ تو شادی نوں سادہ اور آسان کرو۔ ایہدی وجہ توں معاشرے دے اندر نیکی پھیلے گی، برائی دور ہووے گی۔ نکاح نوں آسان کرو، اس نوں سستا کرو۔ ایہدے جتنیاں ناجائز رسومات نیں، اوہ ساریاں باہر کڈھو، ایہنوں آسان کرو۔ مولوی صاحب تے 500 دتیاں وی پڑھ چھڈدے نیں۔ تے جے کتے نماز پڑھدیاں ملدے ہوویے تے ادھار وی پڑھ چھڈدے۔ تے مولوی صاحب کتے دے چھڈاں تے اوہ دن تے اگاں پڑھ چھڈو، تے انہاں آکھنا، "جا پتر توں پڑھا لے، ساڈا کیہڑا ٹل پیا لگدا ہے؟"